آ مولا تیرے در تے ڈگیا آ مولا ہاتھ خالی میرے موڑی نا میرے دل دیا سن توڑی نا اوے ہاتھ خالی میرے موڑی نا میرے دل دیا سن توڑی نا او تو آکھیاں سی غیرت تھی نہ منگی پر میرے تو منگدا نہ سنگی میں ہور کسی در جانا نہیں تیرے باج کوئی میرا ٹکانا نہیں اللہ اکبر کبیرہ سیدنا یونس علیہ السلام اللہ پاک گرزاں کر دینے کہندے نے شاہ والیا تو اج مینوں آرڈر نہیں دیتا سی میں جناب اپنی مرضی نال بددعاواں کر کے آ گیا میرے سونے ربا مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے میرے تے کرم کر دے اللہ سونے مینوں مچھلی دی پیڑ وچوں نجات عطا فرما دے 86 جگ دے مسلماناں اردا گرد تو آن والے میرے کملی والے دے دیوانے آ جدوں میرے پیارے نبی یونس علیہ السلام نے اللہ پاک دی رحمت دا کنڈا کھڑکایا اللہ پاک کے عرضاں کیتیاں اللہ پاک دے کولوں معافیاں منگیاں مالک کائنات نے مچھلی نو حکم جاری کر چھڑیا نی مچھلیے میرے نبی نو میرے پیغمبر نو جناب سمندر دے کنارے تاج لالے ساری دنیا تو بے مثالے پھر کو سبحان اللہ اللہ اکبر کبیرہ کہ مائی آمینہ تاج لالے ساری دنیا تو بے مثالے گل مقدرہ دکی سناوا آنکھیں حلیمہ میں واری جاوا سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے اللہ اکبر کبیرہ میں صدقے جاواں قربان جاواں اللہ پاک دے بڑے پیارے نبی نے سیدنا موسیٰ علیہ السلام دے دور دے اندر بارش بند ہو گئی تے بارش منگنے دا طریقہ ایسی کہ لوگ